ویکھی پتراں دے پیار اندر کتے قبر نہ کالی کر جائیں، پتراں دی محبت اندر کتے تیاں دا حق نہ مار جائیں، ویکھی ساڈے لوا لو میرے انگوٹھے لوا لو تہاڈیاں کتے پہنا حقدار وچوں حق نہ لے جان، قیامت دا دن ہوئے گا گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا بندہ ہم کلام ہو جائے، اپنیاں کریا کر مالک دے سامنے، اپنے مالک دے احکامات نو سامنے رکھیا نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ والصلاة والسلام على من لا نبي وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ دے اس گھر اندر جس ذوق اور محبت دے نال تشریف فرما ہو اور جس شوق اور ذوق دے نال مسلسل اے دروس قرآن دا سلسلہ احباب جماعت چلا رہے ہیں، میرے دل دی اتھا گہرائیاں جو یہ دعا ہے اللہ اس گلشن نو تا قیام قیامت آباد رکھے، اور جو احباب اس ادارے واسطے دن رات دی آبادی لئی کوشاں ہیں، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو اور تساں تمام احباب دی تشریف آوری اور میری اس حاضری نو اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا دے۔ انسان دی زندگی مستعار زندگی ہے،
ہر شے دی گارنٹی ہے لیکن انسان دی اپنی ساواں دی گارنٹی نہیں۔ امیداں بڑیاں لمبیاں، منصوبے بڑے لمبے، پروگرام بڑے لمبے، لیکن یہ پتہ نہیں کہ اے قدم جیڑا اٹھایا ہے اس تو اگلا قدم مینوں اٹھان دا موقع بھی ملنا ہے کہ نہیں۔ اتنی بے اعتباری یہ زندگی ہے، اور دنیا دے اندر تمام مسائل اندر اختلاف پایا جاندہ ہے۔ تسی صرف اسلام دے پیروکار، اسلام دے علمبردار صرف مسلماناں نو ویکھ لو، اور نبی علیہ السلام نے جڑے اسلام دے ارکان گنوائے نے انہاں نو ویکھ لو، کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر مسلماناں دا آپس اندر اختلاف نہ ہوئے۔ نماز اندر اختلاف، روزے اندر اختلاف، ارکان حج اندر اختلاف، صدقہ خیرات ایصال ثواب اندر اختلاف، کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے۔ اور دنیا دا واحد مسئلہ ایسا ہے کہ جدے اندر آج تک کسی نو اختلاف کرن دی جرت نہیں ہوئی، مسلمان ہوئے، یہودی ہوئے، عیسائی ہوئے، بدھ مذہب ہوئے، ہندو ہوئے، سکھ ہوئے، آج تک کوئی عہدے نال اختلاف نہیں کر سکیا، حتیٰ کہ مکے والے نبی پاک علیہ السلام دے خون دے پیاسے تے آپ دے جانی دشمن وہ بھی یہ اندر اختلاف نہیں کر سکے۔ وہ ہے مسئلہ موت، موت اندر آج تک کسی نے اختلاف نہیں۔ اور ایک ہی وجہ ہے، ایک موقع تے نا آمنہ دے لال علیہ السلام تشریف فرمانے آن والا ایک آیا، پرانی جئی سکی سڑی ہڈی لے کے نا جو حضور دے سامنے کھڑا ہو گیا، اینو پھور دے پیا، مروڑ دے پیا، تروڑ دے پیا، تے نال کہن لگا مَن یحیی العظام وہی رمیم، اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مر جانا، اسی بھی مننے مر جانا، اے ساڈا بھی یقین ہے مر جانا، جیڑا دنیا تے آیا اونے صدا ایتھے نہیں رہنا۔ تے آ جیڑی اگلی گل کر دے ہو نا، تسی آندے ہو مر کے قبراں چو دوبارہ اٹھایا جانا، تے تسی آپ سوچو ہاں ساڈے باپ دادے اگوں اونا دے باپ دادے اگوں اونا دے باپ دادے کئی نسلاں سی اپنے اکھاں نال ویکھیاں نے، تے تسی آندے ہو مر کے قبراں چو دوبارہ پھر اٹھایا جانا، اے گل ساڈے منن چ بھی نہیں آوندی تے ساڈی سمجھ وچ نہیں آوندی۔ مَن یحیی العظام وہی رمیم، اینا سکیاں سڑیاں ہڈیاں نو بھلا کون دوبارہ زندہ کرے گا؟ اور منڈی بہودین والیو گل نوٹ کرن والی جے، اللہ ذل جلال والاکرام نے نا قرآن پاک دے اندر خود اعلان فرمایا، اللہ ذل جلال فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، وہ سانو مثالاں دے دے کے سمجھان دے، وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، تے بھول گئے اپنی تخلیق نو بھول گئے، ویکھتے صحیح اساں تینوں پیدا کیویں فرمایا۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے حل عطا
الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اور بندیا اپنی اوقات ویخ ہے کیے تے بنیا کی پھرنا تے اے ویخ اسا تینوں پیدا کتھوں کیتا اور پانی دے ایک ناپاک قطرے تو اسا تیرا ایڈا وڈا وجود بنایا۔ میں کہا کرنا وا لوگ پتھراں دے بت بنا لیندے نے، لوگ مٹی دے بت بنا لیندے نے، لوگ لوہے تے پتل تے تانبے دے بت بنا لیندے نے، لوگ سونے تے چاندی دے بت بنا لیندے نے۔ مینوں رب ذوالجلال دی قسم ہے اب پانی دے ایک قطرے تو اتنا بڑا وجود اگر بنا سکتا ہے تے کلا عرش والا رب بھی بنا سکتا ہے۔ رب دے علاوہ کوئی بنا سکتا نہیں بنا سکتا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اپنی اوقات وے، بلکہ قرآن دا ایک تیسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ۔ قرآن سنو جی کرتا جی ہاں ٹھلے ٹھلے ہو، میرا خیال ہے تہاڈا کوئی پروگرام لگدا نہیں۔ ہاں آئے ہو، ویسے تو میں سمجھ رہے آج تساں جمعہ پڑھے ہے ہاں تے تھکے تھکے ہو نہیں ویہ لے آدھے اللہ تمہانوں سلامت رکھے۔ توجہ میرے بار رکھے جے میں انشاءاللہ بڑی جلدی چند باتاں تہاڈی خدمت پیش کر کے اجازت چاہاں گا۔ توجہ فرمایا جے اللہ ذوالجلال دے قرآن دا ایک اور مقام وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اور یہ دا ترجمہ ایک صاحب دل نے نا ساڈی بولی چ کیتا ہے مٹی کولوں پانی بنیو۔ اور چودھری صاحب، حاجی صاحب، صوفی صاحب، مولانا صاحب، علامہ صاحب، شیخ صاحب، اور کائنات دے اندر لیڈرو وڈیرو سردارو مٹی کولوں پانی بنیو مڑ جوک تے جوکوں بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی بچہ بن کے جاگتے آئو بچہ بن کے جاگتے آئو تے بنی پھر لنگوٹی مڑ شیر جوانا بڑھا ہو واضح کام مک گیا ایویں ہی آکڑدا پھردا کھلوتا قمیض لائیے تے ڈولا وے وے کے کوئی بلے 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 ڈولا تے ہویا نا شیشہ ویندا تے مچھاں نوں ایویں وٹ چاڑی جاندا بلے بلے مچھ ہوئی تے ہاں مچھ نہیں تے کچھ نہیں اکھاں ویندا بلے بلے جناب ہرن جاسیاں اکھاں
ओए सोनिया ए आउंदी दा भी पता नहीं लगदा ते जांदी दा भी पता लगदा, ना आउंदी दा पता लगदा ना जांदी दा पता लगदा। मुड़ शेर जवान ना बुढ़ा हो। कल तक खाल टपदा फिरदा से, कल तक 2.5 मन दी बोरी कल्ला चुक लैंदा से। ओए कल तक 2.5 मन दी बोरी कल्ला चुकन वाला अज जनाब वैनी दे किनारे खलोता है, आंदा लत्तां जिस्म दा भार नहीं चुकदियां। मुड़ शेर जवान बुढ़ा हो। ऐस दुनिया पिछे एवें कमलिया अपने खालिक ते मालिक नूं भुला बैठे। मुड़ शेर जवान बुढ़ा हो, ना तुर सके बिन सोटी। मंडी वाले हो अखां वेखणों रह गईयां, दंद खानों रह गए, जबान चज नाल बोलनों रह गई, हाथ फड़नों रह गए, लत्तां टुरनों रह गईयां। अगे सीधा तीर अरगा सी, हुण कमर झुक गई है। और निके निके बाल कोलों लंघ के हसदे ने ते आंदे ने बाबा जी आ तीर कमान किन्ने दी लई जे। ते बाबे होरी हस के आंदे ने पुत्रो थोड़ा जा सबर करो, ये मुफ्तां विच ही लभ जांदी है। मुड़ शेर जवान बुढ़ा हो, ना टुर सके बिन सोटी। ते जो सिखे होई सब भुल गया तैनू, जो सिखे होई सब भुल गया तैनू। तेरी गर्दन सुक गई मोटी, ऐ दुनिया ते जाया कर लिया बंदिया, रब उकबा करे न खोटी। अल्लाह जुल जलाल फरमा रहे ने अपनी औकात नू पहचान। वेखते सही असां तैनू पैदा किस अंदाज नाल फरमाया, पैदा किस अजीब चीज तो असां तेरा इन्ना पाकीज़ा जिस्म बनाया। इस वास्ते कुरान कह रहा बज़ारा वालना मसलम व नसिया खालका। भुल गया अपनी तखलीक नू, तैनू असां किवें पैदा कीता। काला मैं युहयिल इज़ाम वहिया रमीम। हुण जवाब की है कुल महबूब तुसी फरमा दिओ युहयी अल्लज़ी अंशअहा अव्वल मर्रा व हुवा बिकुल्लि खल्क़िन अलीम। तू आने कौन दोबारा जिंदा करेगा, तू आने कौन इन्हां सुकियां सड़ियां हड्डियां नू दोबारा इंसान बनाएगा। तैनू पता ही नहीं जेड़े रब ने पानी दे जर्रे तो एडा वड्डा वजूद बनाया, हड्डियां ते गोशत चाड़ना ते उहदे वास्ते औखा है ही कोई नहीं। जिन्हें पहले दिन तो बनाया ओह इन्ना सिरे बनान ते कादर। मेरे भाई मेरे बरादर पता ए लगा इंसान ए दुनिया दी जिंदगी अंदर ऐसा दिल लगा के बह गया, ऐसा दिल लगा के बह गया। अल्लाह जुल जलाल अपने बंदियां नू समझा रहे ने। अच्छा जिवें मां बाप अपनी औलाद नू मुख्तलिफ तरीके ना समझाते ने ना, जरा प्यार नाल नरमी नाल, काका पुत्र बेटा मेरा लाल मेरा चन सोनिया इम्तिहान सिर ते आए ने, पुत्र पढ़िया कर, तू जो मंगना है असी तैनू देने आ, ते मेरा लाल पढ़िया कर। ना मन्ने ना प्यार दी जबान, फिर अब्बे होरी जरा सख्ती करते ने, हया कर, शर्म कर, कोई अकल कर। बुरे यारां दी बहनी बैठा बदबख्ता ते इम्तिहान तेरा सिर ते आया ते तैनू शर्म नहीं आउंदी, हर वेले मोबाइल नाल ही लगा रहना। फिर बाप जरा सख्ती करदा। अर्श वाला रहमान अपने बंदियां नाल प्यार ते मुहब्बत नाल गल कीते, कदी जरा सख्ती नाल समझाया, कदी जरा नरमी नाल समझाया।
जिन्ना प्यार बाप अपने बच्चों नाल करदा है। बल्कि एक मौके ते ना कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दे सामने कुछ औरतां ते मर्दां नूं कैदियां नूं ले आंदा गया। एक कैदी औरत दा बच्चा गुम हो गया, छोटा बच्चा, मासूम बच्चा, बच्चा गुम हो गया। ए मां तरले लैंदी फिरदी है, रोंदी फिरदी है। और सोहणिओ पता जे ना औलादां दा प्यार मापे ही जानदे ने। औलाद जिवें औलाद ते नाफरमान भी होवे ते कदी बाप दी जबान तो बददुआ नहीं निकले, औलाद ना भी मन्ने मां दी जबान तो कदी बददुआ दे अल्फाज नहीं निकले। अल्लाह दी कसम है ओना प्यार मां अपने पुत्रां नाल नहीं करदी जिन्ना प्यार रहमान अपने बंदियां नाल करदे ने। और मैं नहीं कह रहा, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सामने इन्हां कैदियां चों इस औरत दा बच्चा गुम हो गया। लभदी फिरदी परेशानी दा आलम है। ते पता जे बच्चियां दा मापियां दे दिलां च अल्लाह ने प्यार किन्ना पाया। एक औरत ना बेटा गुम हो गया, मस्जिदां च ऐलान, मदरसियां च ऐलान, बाजारां च ऐलान। जदों बच्चा लभ गया ना, सुक्का जिहा, नक वगदा पिया, चुच्चा जिहा, काला जिहा, ते एक आंदा एदी बारों इन्नी परेशान होण डई से। उन्हें आख्या इनू मेरी अख नाल वेखो, इनू मेरी अख नाल वेखो, मेरे नाल एदा प्यार ते मेरे दिल च एदी किन्नी कदर है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सामने इस औरत दा बच्चा गुम होया, बच्चा मिल गया ते हुजूर अलैहिस्सलाम सहाबा नूं एक मसला समझाउण लगे ने। आ फरमांदे ने सहाबियो एक गल दसो हां, ऐ मां अपने पुत्र नूं अग विच सुट देवेगी? सहाबा अर्ज करदे ने सोहणिओ सवाल ही पैदा नहीं हुंदा, तसव्वर भी नहीं कीता जा सकदा। मां जेड़ी पुत्र दी चंद घड़ियां दी जुदाई तो इन्नी परेशान, भला किवें नूं अग विच सुट देवेगी? ते कायनात दे इमाम अलैहिस्सलाम फरमांदे ने फिर सुन लो, जिन्ना प्यार ए मां अपने पुत्र नाल कर दिए, इस तो कई गुना ज्यादा प्यार अल्लाह अपने बंदियां नाल कर दे। इसे वास्ते ना कुरान पाक दे अंदर ऐलान फरमाया दोनों तरीके नाल, नब्बे इबादी, नब्बे इबादी अन्नी अनल गफूरुर रहीम। महबूब मेरे बंदियां नूं खबर दिओ, मेरे बंदियां नूं इत्तला दिओ, मेरे बंदियां नूं दसो मैं बड़ा ही गफूर रहीम, मैं बड़ा ही मेहरबान हाँ। एक बाप अपने बच्चों नूं सामने बैठा के आंदा, मेरे पुत्रो जो जी करदा जे जिन्ने जोगा मैं है वां, मैं मेहनत करके तुहाडा पेट पालांगा, मैं मजदूरियां करके तुहानू सांभांगा। पुत्र सवाल तुसी करो, मैं तुहानू कोशिश दे मुताबिक अता करांगा, पर मेरे किसी शरीक दे सामने जाके हाथ ना फैलाया जे। कायनात दा रब अपने बंदियां नाल किन्ना प्यार करदा, ओ ते आप बुला बुला के आप आवाज़ां दे के आंदा, आजा मंग लै जो कुछ चाहना है, आजा मांग ले जो कुछ चाहना है, तेरा रब क्यों शर्माना है, बुए गैरां दे क्यों जाना है, कौ ला इलाहा
الا اللہ، اور میرے ملن نو لگدا کرایہ نہیں، اے گناہگارو خطا کارو سیاہ کارو، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ، اور تمنا ہووے جے میرے ول آنے دی، تمنا ہووے جے میرے ول آنے دی، اپنے دل دے حال سنانے دی، منڈی والیو کدی تھوڑا جا ٹائم کڈ کے رات دیاں تاریکیاں اندر اپنے رب نال گلاں کرن دی کوشش کریا کرو، کوشش کریا کرو رات دے سناٹے اندر کتے اس داتا دے نال بندہ ہم کلام ہو جائے، اپنیاں کریا کر مالک دے سامنے، اپنے مالک دے حکامات نو سامنے رکھیا کر، آوازاں دے دے کے آندا آ جا میرے دروازے تے آ، مانگتے صحیح تو منگن والا بنتے صحیح، آن والا بنتے صحیح، میرے دروازے تے آ کے ہاتھ چکن والا بنتے صحیح، مانگدا تو جا عطا میں کردا جاواں گا، میرے ملن نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، کو لا الہ الا اللہ، اور گل بڑی پیاری، خالی ہاتھ آویں چولی پر دیواں، پردہ کہ نہیں؟ کیوں جی پردہ کہ نہیں؟ پتر مانگ لے، تھی مانگ لے، عزت مانگ لے، رزق مانگ لے، کاروبار مانگ لے، شہرت مانگ لے، وقار مانگ لے، خالی ہاتھ آویں چولی پر دیواں، اوے تینوں مال اولاد تے زار دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، کو لا الہ الا اللہ، اللہ ذوالجلال فرما رہے ہیں نبئ عبادی انی انا الغفور الرحیم، محبوب میرے بندیاں نو دسو میں بڑا ہی مہربان ہاں، میں بڑا ہی غفور الرحیم ہاں، میں بڑا ہی بخشن ہار ہاں، اے کملیا اس داتا تے اس خالق تے مالک دا در چھڈ کے دنیا پیچھے پہ گیا، ساڈی تے تار ایتھے آ جڑی ہے، ایتھے آ کے اٹک گئے ہیں کہ بس دنیا دا مال ہونا چاہیے، پیسہ آنا چاہیے، حلال دا آ جائے، حرام دا آ جائے، چوری دا آ جائے، ڈاکے دا آ جائے، رشوت دا آ جائے، یتیماں دا آ جائے، مسکیناں دا آ جائے، ماڑیاں دا آ جائے، بس دنیا دا مال ہونا چاہیے، میرے بھائی میرے برادر، اے دنیا صدا نہیں ہو رہن والی، قرآن نے فیصلہ کیتا ہے، اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ ذوالجلال فرما رہے ہیں ہر شے تباہ ہو جان والے، آسمان لپیٹ لے جان گے، زمین بدل دیتی جائے گی، ستارے چڑھ جان گے، آسمان دا چاند تے سورج بے نور کر دیتا جائے گا، اللہ اے بلند و بالا بڑے بڑے پہاڑ، ایک ایک پتھر اتنا وزنی ہے کہ بڑیاں بڑی ہیوی مشینریاں بھی انہوں نہیں ہلا سکتی،
دیا یا اللہ پہاڑ کتنے جان گے؟ فرمایا قرآن پڑھ لو، القارعۃ مل قارعۃ وما ادراک مل قارعۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں پہاڑ این جو اڈن گے جویں روئی دے نکے نکے ذرے اڈ دینے۔ یا اللہ زمین بڑی مضبوط ہے۔ اللہ ذوالجلال فرما دینے کہ میرا قرآن پڑھو، کوشش کریا کرو قرآن پڑھو تے قرآن دا ترجمہ پڑھو، اللہ توفیق عطا فرما دے۔ اللہ زمین بڑی مضبوط ہے، فرمایا قرآن پڑھ لو، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها۔ ایک ویلا ہونا زمین تے زلزلہ طاری ہو جانا۔ تو انہوں پتا ہے چند سال پہلے ایک زلزلہ آیا سی ایبٹ آباد دے علاقے چ، بمشکل 1 منٹ دا ٹائم سی، 1 منٹ بھی شاید پورا نہیں سی تے پنڈاں دے پنڈ تے شہراں دے شہر انج برباد ہو گیا، پتہ ہی نہیں سی لگدا کدی دنیا تے شہر ایتھے کو وسدا بھی رہا ہے کہ نہیں۔ اے او زلزلہ 1 منٹ دا تے قرآن ایک اور زلزلے دا ذکر کیتا ہے، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ فرمایا ڈر جاؤ اس دن کولوں جدن بڑا ہی ڈاڈا زلزلہ ہوئے گا، زمین اپنے سارے بوجھ کٹ دے گی، او دن بندہ ویکھے گا نالے پچھتائے گا، ہائے میری بد نصیبی، اے او مالے جدے پیچھے میں لگ کے ماں جمے پہنا دے گلے کٹ دا رہا، ماں جمے ویران دا گلا کٹ دا رہا، اے او دنیا دا مال جدے پیچھے میں اپنے سکے ماں باپ تے ظلم تے زیادتیاں کردا رہا۔ اخبارات پڑھ لو، میڈیا دا اندازہ کر لو، دولت مال پیسہ۔ پچھلے دن ایک خبر سی کہ ایک نوجوان نے اپنی بڈھی ماں تے باپ نو کمرے چ بند کر کے پٹرول سٹ کے اگ لا دیتی ہے۔ الظالمہ رحمان دی زمین تے رہ کے تے مالک دیاں نافرمانیاں تے کمر بستہ ہویا تے تو سمجھنا کہ تینوں پوچھن دسن والا کوئی نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے ایویں تے دل لگا کے بہ گئے ہیں، کل من علیہا فان، ہر شے تباہ ہو جان والی، ہر شے ویران تے برباد ہو جان والی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔
باقی رہنا تے صرف میرے رب نہیں رہنا رہے نام اللہ دا اللہ دی ذات ہمیشہ تو ہے ہمیشہ رہنا او ابتدا کوئی نہیں او دی انتہا کوئی نہیں میرے بھائی میرے برادر اس دنیا نالو اپنا ناتا توڑیے کیوں نبی علیہ الصلوۃ والسلام نے ایک موقع تے فرمایا سی آپ فرماندے نے بندے دا مال صرف 3 قسم دا کنی قسم صرف 3 قسم دا لکھاں کروڑاں ارباں خرباں جوڑ لے تے تیرا کیڑا ہے ذرا دھیان کر لے اور ایتھے ہی ذرا تسی اندازہ کر لو ایک بندہ ایک دن دا 500 کماندا ہے تے روٹیاں مار کے کنیاں کھاندا ہے 2 کھا لے گا حد 3 کھا لے گا ایک بندہ 5 لاکھ روپیہ دیہڑی دا کماندا ہے تے روٹیاں وہ بھی 2 ہی کھاندا 3 کھا لے گا ایک بندہ 1 کروڑ روپیہ دیہڑی دا کماندا ہے روٹیاں کنیاں کھاندا ہے بلکہ جیڑا کروڑ کماندا ہے انہوں تے ڈبل روٹی تو اگے تھاں ہی کوئی نہیں ڈاکٹراں نے آکھیا ڈبل روٹی کھانی ہے بس اور کوئی شے نہیں کھا سکتے تے جو اللہ دیاں نافرمانیاں کر کے حرام حلال کٹھا کری جانا حساب تینوں مینوں دینا پینا تے موجاں پچھلیاں نے کرنیاں نے قبر جواب تینوں مینوں دینا پینا ایک گل ہور سن لو میں بزرگانوں بطور خاص گزارش کراں گا پتراں دی محبت اولاد دے پیار بابے ہوراں نے منڈیاں نوں کٹھیاں کر کے آکھیا پترو میرے ہاتھاں پیراں دے انگوٹھے چھتی لوا لو فلانی مارکیٹ فلانا کارخانہ فلانی فیکٹری فلانیاں دکاناں میرے جیوندے جیوندیاں اپنے نام لوا لو میں مر گیا تے تہاڈیاں بہناں نے بھی وچ حصے دار بن جانا میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا پھر نہ کمی رب دے عدالت دے اندر کہ کسے دسیا نہیں سی میں تے اپنی ذمہ داری ادا کرنا چاہنا ویکھی پتراں دے پیار اندر کتے قبر نہ کالی کر جائیں پتراں دی محبت اندر کتے دھیاں دا حق نہ مار جائیں ویکھی ساڈے لوا لو میرے انگوٹھے لوا لو تہاڈی کتے پہنا حقدار وچوں حق نہ لے جان قیامت دا دن ہوئے گا گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا ہوئے گا اللہ دے دربار اندر جواب دینا پینا تے جنہ پتراں پیچھے اینا کچھ کرن دے انہاں پتہ نہیں کدی تیرے لئی 2 لفظ دعا دے بھی کہنے نے کہ نہیں پتہ نہیں انہاں کدی ساڈے واسطے دعا دے چند جملے بھی بولنے نے کہ نہیں اس واسطے سونیو زندگی دنیا عارضی ہے آؤ اپنے رب نو راضی کر لئیے اور ایک گل یقینی ہے جیڑا دنیا تے آیا کنی کو عمر پا لے گا نبی علیہ السلام نے فرمایا ایس امت دی اوسط عمر 60-65 سال بمشکل تسی ویکھ لو 50-55 60 تو اگے اللہ ماشاءاللہ کو لنگ دا کوئی 70-80 تک جیڑا پہنچ جاندا ہے وہ تے کتے پراؤنا ٹر جائے تے لوکی بڑے تعجب نہ ویکھ کے آندے نے تو اجے لگا پھرنا ہے ہاں لوگ تعجب کردے نا تو اجے لگا پھرنا ہے اوسط عمر 60-65 سال تے اس عمر دے اندر اپنے رب نو راضی کر لے ٹر جانا ہی قرآن دا فیصلہ کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ
فرمایا ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ القبر باب کل نفس داخلوہا الموت قدح کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا۔ موت ایسا پیالہ ہے جیڑا ہر ایک نے پی کے رہنا ہے، تے قبر ایسا دروازہ جدے چو ہر ایک نے لنگ کے رہنا ہے۔ تسی دور نہ جاؤ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمان دے نیلے چھت تلے تے زمین دے سینے تے میں نہ اگر کسی نے ہمیشہ زندہ رہنا ہوندا تے آمینہ دلال یا میرے مصطفیٰ علیہ السلام دی اولاد تے آپ دے بچے زندہ رہیں دے تے آمینہ دلال علیہ السلام دی اپنی کیفیت حالت کی ہے۔ حضور علیہ السلام دا اپنا لخت جگر، اپنا نور نظر، میرے پاک پیغمبر علیہ السلام دا بیٹا جناب ابراہیم، اور پتہ دے نا حضور علیہ السلام دا پہلا بیٹا جناب قاسم بچپن دے اندر دنیا تو رخصت فرما گیا، دوسرا بیٹا جناب عبداللہ جنہاں نو طیب و طاہر کیا جاندا بچپن دے اندر ہی رب نے دنیا تو واپس بلا لیا۔ تیسرا بیٹا اسی جنہوں آنے نا لو جی پچھلی عمر اللہ نے اولاد دے دیتی ہے، بیٹا دے دیتا، چلو ماپیاں دا سہارا بن جائے گا، چلو باپ دی لاٹھی بن جائے گا، بڑھے باپ دا آسرا بن جائے گا۔ تے ذرا اس باپ کو لو پوچھو جس باپ نو اس پتر دا جنازہ اٹھانا پہ جائے، اس باپ کو لو سوال کرو جس باپ کو اللہ ذوالجلال اس بیٹے نو بھی واپس بلا لے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے بارے ساڈا ایمان تے عقیدہ میرے محبوب نالو وڈا صابر بھی کوئی نہیں تے مصطفیٰ نالو ود کے شاکر بھی کوئی نہیں۔ پر منڈی والیو دکھ اپنے آدھے جان دے دکھ بڑے ہوندے نے، اپنے آدیاں جدائیاں دے غم بڑے ہوندے نے، جان والے آدیاں جدائیاں دے صدمے بڑے ہوندے نے۔ اللہ پوچھ اس باپ نو جس باپ نو اپنے ہاتھاں تے اپنے بیٹے دا لاشا اٹھانا پہ جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ انج کر کے جناب ابراہیم نو اپنے ہاتھاں تے اپنی گود اندر اٹھایا تے جناب ابراہیم دیاں اکھڑیاں ساواں میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا تے محبوب نبی دیاں اکھاں چو زارو کے تار اتھرو جاری ہو جاندے نے۔ ایک ساتھی میرے محبوب نو اس حالت دے اندر ویکھیا، انج آقا دے کندھے انور تے ہاتھ رکھ کے عرض کردے محبوب تسی روندیاں نو دلاسے دین والے، تسی روندیاں نو چپ کران والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، آج کیویں محبوب اے ہس دے مسکران دے چہرے تے کیویں آنسواں دیاں چڑیاں بہ رہیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہون گے صحابیو آخر میرے سینے وچ بھی تے دل تڑکدا ہے نا، پتراں دی جدائی دا غم کنوں نہیں ہوندا، بیٹیاں دی جدائی دا صدمہ کنوں نہیں پہنچدا۔ میرے او صحابیو اکھاں دا رونا جائز ہے، واہ ویلا کرنا جائز نہیں، اکھاں دا رونا جائز ہے، گریبان چاک کرنا جائز نہیں، اکھاں دا رونا جائز ہے، ہائے نوحہ کرنا جائز نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اپنا لخت جگر، اپنا نور نظر جناب ابراہیم نو غسل دے دیتا گیا، آپ دے دفن دیاں تیاریاں ہو رہی نے، ساری کائنات دو ود کے حوصلے والے میرے پاک پیغمبر علیہ السلام انج آخری مرتبہ جناب ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹان دینے، میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈل پیندیاں نے،
آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دا دل بڑا غمزدہ ہے، ابراہیم پتر تیریاں جدائیاں دا مینوں غم بڑا ہے، میرا لال مینوں صدمہ بڑا ہے، میرے بیٹے تیری جدائی اندر میریاں اکھاں سو بہا رہیاں نے، دل میرا غمزد ہے، میرے لال پر میں زبان تو گل اوہی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ میرے بھائی، میرے برادر، اللہ ذوالجلال دا نظام ہے، جیڑا آیا انہیں جانا ہی جانا ہے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے کلو نفس ذائقۃ الموت، ہر جی ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر قیامت دے دن ساریاں نو پورے پورے اجر تے بدلے عطا کیتے جانے نے، نیکاں نو نیکی دی جزا ملنی ہے، بریاں نو برائی دی سزا ملنی ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ، جیڑا بندہ جہنم تو بچ گیا، اگ تو بچ گیا تے جنت وچ داخل ہو گیا، اے بندہ کامیاب ہے۔ تے دعا کرو ہاں اللہ سانو سارے آنو اے کامیابی نصیب فرما دے۔ اگر اگ کولو جہنم کولو عذاب جہنم تو بچ گیا انشاءاللہ الرحمن پھر اللہ دے جنت دے حقدار بنا گے۔ تے جے جنت مل گیا تے سمجھو رب نے پیدا کیتا تے پھر اپنی توفیق نال نیکی دی توفیق بھی عطا فرمائی تے سمجھ لو دنیا تے آن دا مل پہ جائے گا جے رب العالمین جنت دی بہاراں جنت دے داخلے نصیب فرما دے۔ آئیے خود اپنی آخرت دی تیاری کریے، آئیے اپنی اولاداں نو کتاب و سنت واسطے وقف کریے۔ مولانا جس طرح فرما رہے سن ماشاءاللہ بچے آندہ رزلٹ ہے اور حفظ دی کلاس ماشاءاللہ چل رہی ہے، انہاں بچے آندہ رزلٹ بھی ہے، تو احباب اپنے بچیاں نو لے آؤ بھی داخل بھی کراؤ، اور مر سارے ہی جانا ہے، سدا ایتھے کسے بہ نہیں رہنا، کم از کم انج دا کو بچہ چھڈ کے جائیے کدی تے ہاتھ چوک کے آکھے رب رحمہما کما ربیانی صغیرا۔ اللہ منو تو آنو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔